Yeti vucu tuy acı sahabe sertin go. Thoda tezer. Magar temsun anjam temis tezer karnu bolsun kutarud khatarna. Sahabi şu Sa'd ibn Abi Waqqas radiyallahu ta'ala. Sa'd ibn Abi Waqqas hamesh tezer tuya. Masjid yun imam te be imsin iz duavuk asar. Yi şu Rabban thomut tesir. Tavay kaydı çı Mawlvi sahib si bana Mawlvi sahib az koru dua bemar çı Mawlvi sahib musibet dua korut Mawlvi sahib pareşini dua korut Masjid yon di imam te emsiniz dua çı intihai tasir Tabal çın katı Yutu dua mange Sa'd ibn Abi Waqqas radiyallahu ta'ala Masjid yon imam rozun çı şu acib mansıb Masjid yon imam banun çı acib mansıb Kanti şakı şu karaga sahi şu imamız peren etiraz kara. Or ki luk şu imamız bezdiydi kara. Ki luk şu imamız bezdiydi kara. İşi pat betey. İmam kutati alimiz. İmam kutati azimiz. İmam kutati rusuk valesin. Magar muktedin niçü rozansu mahfuz. Ak yazı. Yeçe iskat karan Hazreti Sa'd-ı Nubi Vakkas radiyallahu ta'ala Ye sahabi uçun duy Ye sahabi şu celilul kadr sahabi Ye sahabi şu İslam Godnetin anan valinin mi sahabi Ye sahabi şu aşire-i mübaşirinin andır sahabi Ye sahabi şu yemiz Muhammed-i Arabi aleyhissalatu vesselam Ravavun da bunun ki yeşim ya mam Yeçe su sahabi Yemiz Nebi Rahmetullahi Farmoz sallallahu aleyhi sallamu miyon muol mucizesin tepeden feda. Yeçü su sahabi. Yemsiniz dilasmadan ne boguz olsun ne olsun hasad. Yeçü su sahabi. Yemsin dua hameş olsun kabul karın Hazreti Allah. Jalla şanuhu jalla dikrahu. Yeçü su sahabi. Yem prat kunyi cangasmadan şirkat kır paygambari kareem ansayt aleyhissalatu vesselam ansayt. Yeçü su sahabi. Yemsiniz atak kadın var ya fatuhat kar. Zat-ı Zulcelali Hazreti Allah Jalla şanuhu. Magar yeçü imam. Masjidun imam şu Sa'd ibn Abi Waqqas radiyallahu ta'ala anhu lekin ye bhi mahfuz nahi raha yitrud na mahfuz ay karna shikayat be karna shikayat magar hamej gasya thao imam chu mukhalif asan akh agar hat nafar masjid se chu taluq thawan akh nafar chu imam asan mukhalif nam namat chu tim su ta sao مگر اخ چ یوت پروپاگنڈ کران یہ چ نم نم دپڑ گالب گسا برابر گئی کیفیت حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ کوفہ سمزن چ مصلاس پر مصلا چ ونن جائے نماز مصلاس پرن چ فوز حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ یہ چ امامت کرا کوفہ سمزن کو اعتراض دبک یزن Hazreti Sa'd ibn Abi Waqqas radiyallahu ta'ala anhu emişin taka namazı parrav. Tı uçu yemkimi sahabes parınca itiraz kara. İki su sahabi yus hameşo sığıt sığıt asa Muhammedu Resulullah. Timsi sahabe ki bana emişin namazı taka parrav. Emi vaktu khalif yucu suçu Faruk-i Azam radiyallahu ta'ala. Şikayet gey Faruk-i Azam'ın radiyallahu ta'ala anhu. دوباس حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالی عنہ چس امام لیکن وہ نماز ٹھیک طریقے سے نہیں پڑھا وان کد گو سوری کوفہ فاروق اعظم شکایت کر رہے یہ ایک دکا اگ زنف فاروق اعظم چ عادل اگر کسی قیادت ہچن آسی سگس پرن فاروق اعظم سن سیرت رضی اللہ تعالی عنہ اگر کچھ زچر ہچن آسی سگس پرن سیرت حضرت امیر المومنین عمر بن الخطاب سن رضی اللہ عنہ فاروق اعظم اس نے جمساتن شکایت و گام پٹن و کی لوک تمو کر اعتراض کہ حضرت سعد بن ابی وقاص چن تا نماز ہی پڑھنا اور بیاخ ایمس نظر یچ سوچن سجدہ جائے آسان کہ ایمس نظر چن سجدہ جائے آسان کہ یم ساتن یمو تبصر کر پنس امام اس بیٹ
فاروق اعظم سے وہ شکایت فاروق اعظم مانی فیصلہ ایک طرف بوجت مفتی صاحب گو سوئی یوس دنونی فریقان ان بوج خاندار سنت تو خاندار نہ ہوں مفتی چن تمس ونا یوس خاندار نہ ہوں بوجت خاندار اس خلاف فتوا دی خاندار سن بوجت خاندار نے خلاف فتوا دی اس کو مفتی نہیں بول فاروق اعظم چ سوزان کوفہ نفر دو نفرن چ کرا منتخب اخ چ محمد ابن مسلمہ بیاخ شو عبد الله ابن ارقم رضی اللہ عنہما دپان چھ تو گچھو کوفہ تو کریو مولو یہ حضرت سعد اس پر اعتراض گو یہ چھ صحیح کہ نہیں چھ غلط یم ز صحابی چھ کوفہ چ اکس اکس گلی مزن گسا یم چھ حضرت سعد اس متعلق معلوم کران شکایت چھ صحیح کہ غلط پرت کن کارنر پٹن چھ میلا اطلاع حضرت سعد ابن ابی وقاص مکمل یہ چھ درست وان یم شکایت کرنے آئے تو تہند کیا معاملہ چھ اکی جائے چھ واتان تا چھ ونا بنو عبس تا چھ مسجد مزن ویچم تا چھ وہ اک شخص مسجد مزن اک ٹوٹ میں ون توئی مخالفت چھ سری کرن کہ مخالف چھ آسان اک یزر اک شخص گو مسجد مز کھڑا یمس ناو اس اسامہ بن قتادہ دمن سے میاز چھ شکایت حضرت سعد چھنس نماز پڑھنا ٹھیک پڑھن کیا یہ چن تت پر نماز پڑھنا ونی ات پر نماز پڑھنو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیاز وچی اس امام یہ چ عادل یہ چ حاکم یلی فیصلہ چ کران ایم چن فیصلہ دتا کرن یہ چ نا انصافی کرا یہ چن عادل کرا کی شکایت و اکس نفر سن مدینہ کوفہ پٹ یلی کوچ ڈنڈور اس نا پیٹو جب کسی کو ڈنڈورا پیٹنا ہوتا ہے یل کس مسجد مزن امام اس خلاف چا اسان شکایت کر تم چ آج یت دورس مزن فیس بک یوتن کیف ایم چ فیس بک اس پر لکھن امام چن اس درست کی بس یہ چو آگ کی طرح پھیل جاتی شکایت وت مدینہ مدینہ اس مزن چ والی امیر المومنین حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یم ساتن یہ تاثر میون کہ سعد اس گسان غلط جی ایک نفرن کر شکایت ایک نفرن کر شکایت اسامہ بن قتادان کر شکایت ایم چ نماز تگام پڑھنا ونی امام کوز گو حاکم کوز گو جج کوز گو شکایت ہتی مدینہ اس مدن پھلے اخت کران قت سعد اس متعلق بیا اخت کران قت سعد اس متعلق یت کر مسجد اعتراض مسجد مزن اخ نفر اگر اعتراض کرے یت کس خطیب اس متعلق میں متعلق باقی آسن ساری مطمئن اخ نفر اگر مخالف گو یہ چھ یہ پنن پروگرام کران تت وڑن پیچ باسان چھ پور ضلع چھ امس امامس خلاف وق و فاروق اعظم پہ فیصلہ نیون امام تو پٹن وول بن حضرت سعد بن ابی وقاص رضی اللہ عنہ یہ کورک معذور شکایت کرن ساسو نفرو کی شکایت کرمس ایک پور کوفہ مس یہ تو یہ منصب پٹن معذور کرنا آو یہ تو یہ پروپگنڈ کرنا آو امام چھ پنی جائے فیل تو محسوس گسا سعد اس گو پنی جائے محسوس سعد اس اک خاصیت یل دی ربس دعا منگان اس یو اس رد کران رب کائنات حضرت سعد چ کران رب زار پار ایت حضرت سعد امام تو پڑن بون وول سبحان اللہ یم چ سن برگزیر صحابی والله العظیم جلی یم جای نماز پر بون وول سعد حضرت سعد چ کران دعا ربس فرماون اللهم اے میان رب ان کان عبدک کاذبا اگر یہ شخص میں خلاف گواہی دن وہ چ اب جو دعا منگن وہ چ سعد جس کی دعا کبھی رد نہیں ہوتی ام سن دعا چن رد کرن یہ رب کائنات تم نہ ربا یوس میں خلاف گو یم پروپگنڈ کر یم سازش رچو کہ سعد چن تگا نمازی پرناون ربا اگر سو اپ جور چھ اگر تم دکھاوا جس بنیاد اس پر کر فاتل عمرہ تم جس عمر کر بربا فاتل عمرہ واتل فقرہ ربا بے کر تنگی فقر فاقہ تھائزن
وَعَرِّزُ بِالْفِدَنْ رَبَّا بے کرجن فتنن مزن دکھن دعا مونگ حضرت سعدن وانچ وچن قبول کرے رب کائنات کنن تاریخ چھ صحیح بخاری کتاب الازان کھول جو یلی یہ شخص اسامہ بن قطادہ یم شکایت کر یلی شخص بڑاں بڑاں گو اگر پنیس قوم اس مزن کوف اس مزن امیس عزت آئیس وغیرہ وغیرہ مگر بجرس وہ تمام سانین یمن بزرگن کرن حفاظت رب کائنات یمن تھین سلامت رب کائنات صحیح بخاری کتاب الازان چھ گواہ دبن سات سن دعا کر قبول امیس شخص اس متعلق حضرت اللہ جل شکر وان کیا گو امیس شخص اس یم ساتن شخص بزرگ گو یم امس بماس بم یم بماس اچن پٹ واسمس اچ اس بوز نو یوان کے نمبر اخ نمبرز یلٹی وات پکانوس یوز بچا واتل فقر ربا یم نکلاب سازش کر اگر سو اپل جور چھی ربا فقر فاقہ سمز کر جن مبتلا یہ چھو وٹا سم بیچان شخص آسا وٹ بیچان وعرزو بالفتن ربا فتنن مزد کر جن داخل صحیح بخاری کتاب الازان سمزن چھو دبان یہ لیے بزرگ وٹ پڑن کنچ مستورات وچانوس یہ اس تیمی سکن چھیڑ کھنی کران پرات آخ شخص اس تیمی چپا تراوا یہ چھو حضرت سعد سیتن یس گستاخی کر حضرت سعد بن وقاص سیتن یس گستاخی کر یہ تم سن انجام بچس یت مسجد کرن گزارش یت کس انتظامیس کرن گزارش یت کس انتظامیس چ سدھار ان ضرورت مساجد ان نظام گچ آسن قران و سنت موافق مساجد ان نظام گچ آسن اتبارن اگر مسجد مزاق نفر کھڑا گو امام ڈالیون یتک متول تو یتک جھوٹ وٹ آنسا امام ڈالون نہ مسلمان اس پز پور تحقیق کرن یت پڑن تحقیق کر حضرت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ چن آسا اکس بیک سن بوزت امام اس خلاف نیر یہ گو حضرت سعد سجن یس حضرت سعد سجن ام گستو کی کری چھ تم سن انجام کہ وٹوس بیچان تے کورن او چھڑان بے آس تم سن بم اچھن تا واچمس فقر و فاقس مزن کر مبتلا ذات ذل جلال حضرت اللہ سانن اسلافن زندگی چھ قدر دا